لو جی ناظرین، السلام علیکم جی۔ اج اسیں جیہڑا تہاڈے سامنے قصہ بیان کرن لگے آں، اوہ پاکستان بنن توں کئی واری پہلاں دی گل اے کہ جیہدا مرکزی کردار اے کہ سچے مسلمان دی کدے وی کنڈ نہیں لگدی۔ کہ پاکستان بنن توں پہلاں دی گل اے کہ میاں الہی بخش گجرات دے رہن والے سن تے آپ ملازمت دے سلسلے وچ بلوچستان گئے تے اوتھے پولیس دے وڈے افسر بن گئے۔ آپ اپنی مادری زبان پنجابی توں علاوہ بلوچی، براہوی، فارسی تے پشتو زبان وی جاندے سی۔ آپ بہت ہی غصیلے مزاج دے مالک سن تے کسے نوں غلط کم کردیاں ویکھدے تاں اکدم جلال وچ آ جاندے تے غصے وچ آ کے صرف پشتو بولن لگ پیندے۔ ویاہ وی پٹھاناں دے اک معزز ٹبر وچ کیتا گیا۔ رب نال عشق دا ایہہ حال سی کہ ہر وقت ایس مقولے تے عمل کردے: کیا تہ کار ول تے من دل یار ول، دست بے کار دل بے یار۔ کہ اک دفعہ کوئٹہ وچ کشتیاں دا مقابلہ ہویا کہ جیہدے وچ برصغیر دے وڈے وڈے نامی گرامی پہلوان وی شریک سن۔ افسراں دی قطار وچ آپ وی بیٹھے ایہہ کشتیاں ویکھ رہے سن۔ اک مقابلے وچ دو پہلوان اک دوجے نال زور آزمائی کر رہے سن کہ اوہناں وچوں اک سکھ سی تے دوجا مسلمان سی۔ سکھ پہلوان نے مسلمان پہلوان نوں پچھاڑ دتا، آپ نوں بڑا وٹ چڑھیا، غصہ آیا۔ آپ دے عقیدے تے پختگی دا ایہہ علم سی کہ آپ ایہہ گل منن نوں تیار ہی نہیں سن کہ کوئی مسلمان کسے غیر مسلمان دے کولوں اپنی کنڈ لوا لئے۔ باہر بیٹھے مسلمان پہلواناں نوں اچی اچی جیہی آوازاں وچ آکھن لگے کہ ہاں تیری وی مسلمان ہو کے کنڈ لوا لئی آ، کہ ہاں تیری وی مسلمان ہو کے کنڈ لوا لئی آ۔ آپ دے نال وی کرسی اتے آپ دا اک کولیگ سکھ افسر وی بیٹھا سی تے اوہنے طنز کردیاں آپ نوں آکھیا، میاں صاحب، تسیں آپ کیوں نہیں پڑ دے وچ اتر جاندے؟ میاں صاحب اپنے ساتھی سکھ افسر دی طنز گل سن کے کھڑے ہو گئے تے اوسے پہلوان نوں چیلنج کیتا کہ میں تیرے نال کشتی لڑاں گا۔ پر پڑ وچ بیٹھے سارے لوک ہسن لگ پئے، کیوں جے سکھ پہلوان بڑا تگڑا جے تے جان جسے والا سی۔ تے جی سپرنٹنڈنٹ پولیس نے آپ نوں اجازت دے دتی۔ آپ نے اپنی جوانی دے دناں وچ پہلوانی دے داء سکھے ہوئے سن۔ تن دیہاڑیاں مگروں مقابلہ ہویا تے میاں صاحب اس پہلوان دے نال کشتی کرن لئی اکھاڑے وچ لتھے۔ ہتھ ملاندیاں سار ہی آپ نے اس گرینڈل سکھ پہلوان دی سکنٹاں وچ ہی کنڈ لا دتی تے سکھ پہلوان اتے مجمعے نوں جیویں سپ سنگھ گیا اے۔ کیوں جے اجے لوکی کشتی شروع ہون دے خیال وچ ہی سن، سکھ پہلوان نے وی اک واری فیر کشتی لڑن دی درخواست کیتی۔ آپ نے فیر اوہنوں 1 منٹ وچ تھلے سٹ دتا۔ ہجوم واہ واہ کر اٹھیا تے میاں صاحب نے اوہدی کنڈ تے تھپکی دیندیاں آکھیا، یار پہلوان تے توں ہی ایں، میں تاں ایویں ماڑی جیہی قوت ایمانی دی جھلک دکھائی اے۔ سکھ پہلوان آپ توں بڑا ہی متاثر ہویا، اوہنے آپ دے ہتھ چم لئے۔ لو جی، ایہہ جے مسلمان دا اک عقیدہ تے مسلمان ہون دا فائدہ۔ کہندا اے کہ سچا مسلمان تاں گھوڑیاں وچوں پنج کلیانی گھوڑے وانگ ہوندا اے۔ اوہ اپنیاں خوبیاں پاروں دوروں دس پیندا اے۔ اوہدے کول تاں دنیا دی ہر مخلوق لئی خیر ہی خیر ہوندی اے۔ ہر کسے دا بھلا سوچدا اے۔ اوہدے کولوں کوئی وی خوفزدہ نہیں ہوندا۔ اوہ تاں رحمت دی علامت ہوندا اے، اوہ تاں رحمت دی علامت ہوندا اے۔ پنج کلیان مقصد کہ پنج روشنی دے جھرمٹ، پنج سفید نشانیاں ہوندیاں نیں۔ لو جی، گڈ لک۔ سانوں دبل کے سپورٹ کرو تے انشاءاللہ اسیں ایویں دیاں تہانوں نویاں نویاں تازیاں تازیاں ویڈیو اپلوڈ کریا کراں گے۔